آواز بلند ایک دو مرتبہ دروشی پڑھ لو پڑھیے ذرا صلاۃ و سلام الحمدللہ لولیہ والصلاة والسلام على نبیہ قائد الغر المحجلین سیدنا و مولانا محمد المبعوث رحمة للعالمين وعلى آلہ وأصحابہ أجمعين أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين آمنوا وكانوا يتقون آمنت بالله صدق الله العلي العظيم ہزار بار بشوئیں امدہ حمزے مجھ کے غلاب ہنوز نام تو گفتن کمال بے ادبیست ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما پڑھیے الصلاة والسلام وعلى آلك وأصحابك يا سلطان العارفین برہان الکاملین عارف باللہ حضرت سخی سلطان باہو رحمت اللہ تعالیٰ علیہ آپ دی عقیدت مند مریدنی محترمہ حفیظہ سلطانہ صاحبہ انہوں نے اپنے پیر و مرشد دی نظر چاند ایک مصرے کہے نے دو مصرے عرض کرنا چاہ رہے ہیں اس تو بعد اگلی تقریر جلدی جلدی شروع ہے دروشی پڑھ لو ایک بار الصلاۃ والسلام علیکہ یا مینو بھول گئی خدا دی خدائے مینو بھول گئی خدا دی خدائے جدوں دا سونا پیر ویکھیا اپنے مرشد دا تصور آ کے پڑھنا ہے مینو بھول گئی خدا دی خدائے مینو بھول گئی خدا دی خدائے جدوں دا سونا پیر ویکھیا سوں رب دی نئی اکھ کدے لائے سوں رب دی نئی اکھ کدے لائے پڑھیے جدوں دا سونا پیر ویکھیا سوں رب دی نئی اکھ کدے پڑھیے ذرا یار سارے سوں رب دی نئی اکھ کدے لائے جدوں دا سونا پیر ویکھیا اور کدے
اسمال دا کدے ویکھنی ہاں چہرہ سونے پیر دا یہ سمجھ آئیے کہو سبحان اللہ کدے ویکھنی ہاں چلے اسمال دا کدے ویکھنی ہاں چہرہ سونے پیر دا پھکی لگ دیئے چل دی بھی روشنائی پھکی لگ دیئے چل دی بھی روشنائی پڑھئے جدوں دا سونا پیر ویکھے آ پھکی لگ پھکی لگ دیئے چل دی بھی روشنائی جدوں دا باہو پیر ویکھے آ پھکی لگ دیئے چل دی بھی روشنائی جدوں دا باہو پیر ویکھے آ پڑھئے مینوں بھول گئی خدا دی خدائی جدوں دا سونا پیر ویکھے آ مینوں بھول گئی خدا اچھا بات میں جلدی جلدی عرض کرنا چاہ رہے ہیں کیونکہ تاخیر نہ ہو جائے تے اسی ادب والے لوگ جیڑا جیڑا پیر و مرشد والا ہاتھ کھڑا کرے کیونکہ قرآن دا فیصلہ ہے وَمَنْ يُضْلِلْ فَلَنْ تَجِدَ لَهُ وَلِيًّا مُرْشِدًا کہ جدا پیرو پیشوا کوئی نہ ہوئے دا پیرو پیشوا شیطان ہوندہ ہے تے تسی سارے رحمان دے بندے بیٹھے ہو ہاں جی تے مسئلہ توحید نو صحیح طرح سمجھن والے بیٹھے ہو کلمہ پڑھن والے ہو تے ہاتھ کھڑے رکھو ذرا تے جے نسبت والے ہو تے میں اکثر آنا ہونا کہ جو اندر ہوئے وہی باہر ہوندہ ہے جے تے تسی نسبت والے اللہ والے آتے لڑ لگے ہو تے پھر محبت نہ سارے پڑھو اے جڑے بازو نہ لہراؤ اشارہ تو وہ سگنل ہونے میرے پتہ لگے تسی نسبت والے بیٹھے ہو ماشاءاللہ تے مل کے کہہ لو مینوں بھول گئے خدا دی خدائی جدوں دا سونا پیر ویکھے آ مینوں بھول گئی خدا دی خدائی جدوں دا سونا باہو ویکھے آ سوں رب دی نئی اکھ کدے لائے جدوں دا سونا پیر ویکھے آ